یعنی جن پتہ لگا ہے جنوں پتہ لگا ہے جنوں سمجھ آئی ہے جنوں اے نور دل دے اندر رسول اللہ دی بارگاہ دے وچوں حاصل ہو گئے نسبت بنسبت سلسلے دے نال سلسلہ کیا ہوندا ہے کنڈی دے وچ کنڈی جڑی ہوئی ہے کنڈی دے وچ کنڈی جڑی ہوئی ہے یعنی ایک تے ہے تو واقعہ کہ پیر میر علی شاہ دے کول ایک چھوڑ آیا اسا کہ جی مرید تھی ہونا ہے ماں 5 روپے دیتے ہن مرید تھی ون دے نال ہدیہ دیتا ہے اپنے پیر نو 5 روپے دا گھر والا آیا ماں کو 5 روپے کتھے لایا اسا کہ میں تا اج سودا کر آیا کہ میر علی دا مرید تھی ہاں تے 5 روپے دے آیا سبحان اللہ اسا کہ وڈا نقصان کیتا ہی 5 روپے ولا گنا تے اپنی مریدی پیری بھی ولا گنا وہ ٹر پیا ماں دے آنکھیں دے ہوتے آئی بچہ آ کے آدھا ہے کہ حضرت میری ماں ناراض تھی گئی ہے میری ماں کبڑی دی ہے وہ آدھی 5 روپے ولا دیو تے پیری مریدی بھی میری ولا دیو حضرت نے فرمایا میرا پتر 5 روپے تو کوئی اوکھے نہیں ہے گھنچا فرمایا باقی رہ گئی پیری مریدی وہ میرے وسطی گل نہیں ہے جلے تے میرے ہاتھ وچ ہاتھ دیتا ہے تو میرا ہاتھ سیال دے ہاتھ وچ تیرے ہاتھ نال چلا گیا ہے تے سیال دا ہاتھ پیر پٹھان دے ہاتھ وچ چلا گیا ہے کہ او دا ہاتھ نور محمد مہاروی دے ہاتھ وچ چلا گیا ہے فرمایا او دا ہاتھ خواجہ فرید دے ہاتھ وچ چلا گیا ہے تے فرید دا ہاتھ معین الدین اجمیری دے ہاتھ چلا گیا ہے فرمایا چلدا چلدا تیرا ہاتھ اللہ دے ہاتھ وچ چلا گیا ہے تکبیر جب اوپر چلا گیا فرمایا میرا بچڑا اتھو ہاتھ کھسنا کوئی دھوکہ کام نہیں ہو وہ جتھے تیرا ہاتھ پڑ گیا ہے اتھے میں پچا تو سنگا ہم لیکن ہن کھاسنا سنگدا ادب دا مقام ہے ادب دا مقام ہے ادب والا نو ہی ادب دی سمجھ آندی ہے